السلام علیکم دوستو، یوٹیوب چینل آل طارق پروڈکشن کے پروگرام نال تھوڑا اپنا دوست میری میزبان عبدالرزاق زاہد جی جو سونا سی سارا سلسلہ ہے اساں سریکی ادب سریکی تاریخ سریکی ریت سریکی ثقافت کے بارے دوست نال بہ کے گال مہاڑ کرنا حال حوال کرنا تو ایویں ہی اساں ایک سلسلہ ٹوری ودیا سے کوٹ دوچ سریکی ادب کی روایت اندے دو سے پہلے بھی میں پیش کر چکا اتے تریجا تے آخری حصہ سب دوستوں کی خدمت پل پیش کرنا چاہنا کہ سریکی دھرتی دے خوبصورت شاعر عمران میر کی لکھی ہوئی کتاب کماتی چوں کوٹ دوے سریکی شاعری دی روایت تصڈو گال کرنے دے پیاسے مختلف شاعریں دی مختلف ادیبیں دانشوریں دی اتے دوجے حصے جیسا گال مکئی ہے سریکی شاعر اشرف مشکور سنگھ تے جو اشرف مشکور کوٹدو دے نواحی قصبہ شخمر دے رہن والے اردو تے سریکی ادب وچ انہیں تب ازمائی کرندن اتے انہیں دی غزل تے بڑا خوبصورت جذبے دا بے حد بے ساختہ اظہار کرندے اشرف مشکور اپنی غزل تے نظم لوڑے کو ایک احساس وانگوں ملائم لفظاں نال ستریں دے ہی سانگے انہیں دا کلام اچھی شان رکھیں دے اشرف مشکور سرکار احمد خان طارق سنگھ ہونی دے لارڈے شگرد شاکر میروی سنگھ ہونی دے شاگردن جو انہیں دا ایک ڈوڑا پیش کرے سا میں تاری نظر کے بے انت ستم ہن قسمت وچ تقدیر دے نت نروار ہن پئے بے انت ستم ہن قسمت وچ تقدیر دے نت نروار ہن پئے میرے سچ کو کون خرید کرے ات کوڑ دے گرم بازار ہن پئے میں اپنا اوپرا کیا پرکھاں ہر ہاتھ وچ تیر تیار ہن پئے مشکور نمھی ہن بچ سکدا اگوں دشمن پچھوں یار ہن پئے تو دوستو عمران میر لکھتے کہ محی الدین شرر کوٹدو دے اندرونی بازار دے راون والے ہیں بزرگ تے استاد شاعر ہیں اتے آپ ہونا بہت خوبصورت کلام لکھتے ہیں قادر کلام شاعر ہیں لیکن سریکی شاعری بھی کرن اردو بھی کرتے سریکی شاعری کرن اتے کچھ جناب صابر موٹا سی ہونی بہوں زندگی تواڈی سونا سی تواڈا محبتاں تواڈا پیار تواڈا خلوص سارے پروگرام کو سنتے بیٹھے ہوئے سارے پروگرام کا حصہ بنے ہوئے اتے آر جے سیال بادشاہ بھی اج سکوں مدت کے بعد نظر آ پہ لگے کرانا کلاں کال تے میسج تے گال تھی ویندی آئی ہن تے اتنا مصروف تھی گئے نہیں ہے اتنا مصروفیات تے وچ یا ہو سکتے کوئی بھی گال ہے جو صرف بالکل نہ کریں کال نہ میسج نہ حال نہ حوال
سیال بادشاہ شاید کوئی ناراضگی ہے میرے خیال. تا دوستو گال کرنے پہ ہاسے محی الدین شرارتی کہ میرا سامل ہے میرا ڈھولن ہے جیندہ کوئل وانگوں بولن ہے. میرا سامل ہے میرا ڈھولن ہے جیندہ کوئل وانگوں بولن ہے. کیا ڈساں درد بچھوڑے دا کیا ڈساں درد بچھوڑے دا بہوں اوکھا یار دا بولن ہے. کیا ڈساں درد بچھوڑے دا بہوں اوکھا یار دا بولن ہے. ایویں ہی تارے قدیم دے بارے آدن کے کوٹدو دے راونا لین نوجوان قلمکار اردو دے نال لال سریکی غزل بھی لکھ دن تے انہیں دی لکھیل غزل پردی جذبے دا خوبصورت بیانیہ ہے. عشق ہے اندھا غار دکھیندا عشق ہے اندھا غار دکھیندا جیون ہے بیکار دکھیندا ظالم آہدے نچاں گاواں گل وچ پا کے ہار دکھیندا. اتے شفیق انور شاہ سونی دے بارے لکھ دن کہ کوٹدو دے معتبر لکھاری اتے معروف دانشور اردو سریکی دوہاں زبانہ وچ اظہار دی صلاحیت رکھ دن اتے انہیں دی شاعری مقصدیات دی علمدار تے اخلاق دی تبلیغ دا وسیلہ دستی ہے. دل والے کو دل والا پیغام سنیں دے راسوں دل والے کو دل والا پیغام سنیں دے راسوں بھولنا بنیو ایک بے کو دل گھندے دے دے راسوں بھولنا بنیو ایک بے کو دل گھندے دے دے راسوں ساکوں کوئی چنگا آکھے یا نہ آکھے کوئی دیوے پیار محبت والے اساں بلیندے راسوں. اتے غلام مصطفیٰ سائل سیانی دے بارے لکھ دن کہ سائل داریا دین پناہ نال تعلق رکھنا لے تخلیق کارن 1995 کنوں باقاعدہ شاعری لکھ دے پین اتے فل بدی شیر آکھن وچ انہاں کو ملکہ حاصل ہے. مشاعرہ وچ گھٹ شریک تھیندن بھل انہاں دی شاعری شریعت تے لطافت نال سنگری دستی ہے. محبت صرف جذبے نہیں محبت ایک حیاتی ہے. محبت صرف جذبے نہیں محبت ایک حیاتی ہے. محبت گنگی باتی نہیں محبت چپ چپاتی ہے. محبت صرف جذبے نہیں محبت ایک حیاتی ہے. محبت گنگی باتی نہیں محبت چپ چپاتی ہے. فقیریں وانگ پھردے ہیں تماشا دیکھ گندے ہیں. فقیریں وانگ پھردے ہیں تماشا دیکھ گھندے ہیں. تماشے وچ تماشا ہے تماشا بھی تے ذاتی ہے. محمد اشفاق احمد ہونے دے بارے لکھتے ہیں عمران میر جو دائرہ تین پناہ نال گانڈھا رکھن والے پڑھے لکھے تے احساس تے بے قلم کارن ہائی سکول دے ہیڈ ماسٹر اتے دل چھکویں شاعر تیری سکھ بے اثر تھیندی ویندی ہے. یہ دلڑی تہوں پتھر تھیندی ویندی ہے. تیرا اے حسن اے سونی جوانی غریبی دی نظر تھیندی ویندی ہے. تے عمران میر کوٹدو دے نواحی علاقے یونین کونسل بیٹ قائم والے دے حسنی کن بسلسلہ ملازمت گورنمنٹ ڈگری کالج ٹی خان لیکچرار تعینات ہیں.
کوٹدو شارچ راننت سریکی حمدیہ شاعری اللہ سائیں اتے غزلہ نظمہ دا شاعری مجموعہ ساول چھپ چکن چھپن کیتے تیار ہیں ای تو پہلے 2013 تاریخ ادب کوٹدو دے پسے غبار دے نال بھی کتاب چھپ چکی ہے غزلیہ شعر کے توڑے دل گئے ترٹ حوصلہ ہم اڑکھٹ پچھل پیری کوڑ سامنے آ کے لٹ سامنے آ کے لٹ وسدا راوی کھو ساڈی تریہڈو گھٹ وسدا راوی کھو ساڈی تریہڈو گھٹ ادو لکھ دن کہ کوٹدو سریکی شاعری دی توانا روایت موجود ہے نذیر حسین نذیر محی الدین شرر صادق حسین صادق انگڑا ساجد بخاری سلیم عاقل کریم بشک واجب سینئر اہل کلام ہیں انہاں تو بعد رمضان دانش مختار مخلص ریاض قمر ممتاز غافل حنیف سے محاب محمود احمد محمود فیض الہی قیس معتبر لکھن والے ہیں ات تریجی تندیر اشرف مشکور حیدر شراز شریف آتش عبدالرزاق زاہد لیاقت بلوچ ظفر ڈا اختر شامی عبدالغفور بلوچ واجد تھلوی اقبال نادم اظہر کلاچی اشتیاق فیق چراغوی اشرف عباسی ریاض ناسک شوکت عاجز صفی اللہ سیف ایڈی خالد شبال میروی بے سلطان احمد سلطان حیدرآباد ذکی اختر شامی منظور سیال مصطفیٰ شاہ بشیر وزمی ارشد بھٹا عارف نثالی مشتاق ناظم عمران شاہ کے میروی اشرا ندیم عباس ساغر مشتاق ناظم اتباعی نوموز شامل ہیں سریکی شاعری کو تقویت دیوانے کوٹدو دے مقامی اخبارات اتے رسائل بہم کردار ادا کیتے ادبی تنظیمیں دے شاعری روایت کو مضبوط کرانے بھی بہم وڈا کردار کریں جن پین گجرات عبد الرحمان اختر صبح دے نال بہت چنگا کام کریں دے پین نور شاہ طلعت فیض بلوچ دے شاگرد بزم فیض دے پلیٹ فارم تو سریکی شعر و ادب دی خدمت کریں دے پین شیخ عمر خوبصورت شعری مجموعے آس دے خالق شبیر شرر سچل ادبی سنگت دے تمام سریکی شعری کو سناب دان کریں دے پین اتے اشرف مشکور حیدر شراز عبدالرزاق زاہد کوٹدو احمد خان طارق سریکی ادبی ثقافتی سنگت دے نال بھی کام کریں دے پین اتے ایویں ہی عبدالرزاق زاہد جائیں خوبصورت لکھن والے بزم الطارق دے نال بہت چنگا کام کریں دے پین اتے سماہی الطارق رسالہ بھی چھپیں دے پین ممتاز غافل مختار مخلص ریاض قمر اجمل قاری رمضان دانش سالانہ مشاعریاں دا اہتمام کر کے سریکی زبان تے ادب کو زرخیز کریں دے پین لیاقت بلوچ شیخ عمر اقبال کے جڑی کافی لکھدا پے وہ کافی آپ اپنے ذہنی جمال تے مانوی وسعت راہیں تصفق دے رمز و شناس ہے اتے انہاں دی کافی کوٹدو دی ملکی سطح تے سنجان دا حوالہ ضرور بنسی خاکسار ادبی تنظیم خواجہ فرید لچڑی خواجہ فرید فورم سریکی مشاعرت مذاکرے دے تمام ہر مہینے کریں دیے کوٹدو شرائیں چوں چھپڑا دے رسائل جیویں جو بانگ الطارق
تے پور سریکی شہری دی خوشبو کھناون پہ لگے پین کوٹدو دے سریکی شہران دی شہری ہر حوالے نال اہم ہے زمین زاداں دے دکھاں جا گالی تے این شہری دے موضوع ہیں پیار پرم عشق غم دے برا وصال دے نال سماجی مسائل بھی این شہری دا حصہ ہیں شبیش رد کتاب آس چھپ چکی ہے جڑی میاری شہری تے عامل ہے انہاں دا دوجا شہری مجموعہ چھکڑی سنوی چھپ گئے جڑا سے کی غزل چ بہت وڈا ودھارا ثابت تھی سی اتا انہاں دی تیجی کتاب انت بھی چھپ چکے بے انت چھپ چکی ہے جی دوستو ایک گال مہار کریں دے پہ ہاسے عمران میر پروفیسر عمران میر دی کتاب سریکی کوٹتوے سریکی شہری دی روایت انہیں دی کتاب کمت دے بچوں ایک گٹھاریاں گالیاں جیڑا میں تساں دوستے دی نظر کرنا پیا تے ہن دوست میرا عراق تو سندا بیٹھے تے میسج بھی کیتے ہوا جو کوئی پردیس تے نامے یا ویسے کوئی کلام سنو جڑا میں تھوڑا پروگرام سندا بیٹھا تے انہیں دی میں نظر کرے سا جو اساں وکدے ہیں سک ویچ وٹا کہیں حال ادھارے نہ ویچیں ساجا نندراں ویچیں بے مول کر سارے خان جگارے نہ ویچیں ساری ریت رواج دی پارا تہی بے شول اشارے نہ ویچیں ساکو ویچیں زاہد ویچ چھوڑیں سارے نین بیچارے نہ ویچیں ساکو ویچیں زاہد ویچ چھوڑیں سارے نین بیچارے نہ ویچیں نہ مالک ملک زمین دے ہیں نہ مالے ٹوکرے بدنے ہیں اساں کانباں تاڑ کے باندھے ہیں چھڑ جالے ٹوکرے بدنے ہیں یا گال ہمیشہ کیوں پوچھ دیں تے کو حال ہے ٹوکرے بدنے ہیں سارا تارک دل ہے جگ وانگوں یا گال ہے ٹوکرے بدنے ہیں سارا تارک دل ہے جگ وانگوں یا گال ہے ٹوکرے بدنے ہیں تو یاد رکھی سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں کہیں ثابت شے کو کہیں ہی لے لگا کہیں جا بٹ میں یاد آساں یا شام دے ولدے پکھیاں دا ڈٹھو کہیں جا جٹ میں یاد آساں تیرے ہاتھ دا شاکر شیشہ ہاں جدا ویساں ترٹ میں یاد آساں تیرے ہاتھ دا شاکر شیشہ ہاں جدا ویساں